فرمایا جبریل اج مینوں خیال آیا میں رب دی بارگاہ چلیا تے میرے واسطے سواری آئی ہے تے کل میرا امتی کی کرے گا؟ اتنے بے شمار روایات نے جو کتب تواریخ اور سیر دے اندر ایک روایت چ کہ سرکار نے فرمایا جدوں قیامت دا دن ہوئے گا قبراں پھٹن گیاں تے او قبر وچوں نکل کے میرا امتی میدان محشر وال اس میدان تک کیویں جائے گا؟ عرض کی سرکار اس گل دی پریشانی دل وچوں کڈ دے جڑا تہاڈا امتی ہوئے گا نا صحیح معنیاں دے اندر تہاڈا امتی ہوئے گا سرکار او دی قبر بعد شک ہوئے گی براق او دی قبر تے پہلے سواری لے تیار کھلوتا ہے۔ اللہ یار ویکھ تے صحیح محبوب نے کیڑا ایسا تھا ہے جتھے تینوں نال یاد نہیں کیتا تے جڑا محبوب سانو غاراں چ یاد کرن معراج تے جاندیاں یاد کرن براق تے پہل لگیاں یاد کرن رب دی بارگاہ چ یاد کرن ساڈا بھی تے حق ہے نا اس محبوب نال وفا کریے جی میں وفا کرنے دا حق ہوندا ہے۔ نبی کریم اللہ کائنات والی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے نے جدو تیاری کر کے براق تے میں بیٹھا سرکار فرمانے نے براق اتنی تیزی دے نال گزریا فرمایا جتھے او دی نگاہ پیندی سی پہلا قدم او دا جا کے اوتھے پیندا سی۔ علامہ زرقانی رحمت اللہ تعالی نے شرح مواہب دے اندر لکھیا فرمانے نے کہ سرکار فرمانے نے جدو میرا براق پرواز کردا جا رہا سی پرواز کردیاں ایک مقام ایسا آیا جتھے کھجوراں دے جھنڈی جھنڈ سن کہ جناب جبریل عرض کر دینے سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار اس جگہ تے 2 نفل ادا فرماؤ۔ امام بہقی نے دلائل النبوہ دے اندر بھی نقل فرمایا معارج دے اندر علامہ کاشفی نے بھی لکھیا فرمانے نے کریمہ علیہ السلام دی بارگاہ دے اندر جناب جبریل عرض کر دینے سونیا لج پالا ایتھے 2 نفل ادا فرماؤ۔ میری سرکار نے فرمایا جبریل اے جگہ کیڑی ہے؟ عرض کی تھی سونیا تھاڑی دار الحجرہ ہے سونیا او جگہ ہے جتھے تسی ہجرت فرما کی آؤ گے یعنی سونیا اے مدینہ طیبہ ہے اے مدینہ المنورہ ہے سرکار مدینہ شریف دی سرزمین ہے۔ آقا فرمانے نے میں 2 نفل ادا کی تھے سرکار فرمانے نے پھر براق پرواز کردہ گیا براق پرواز کر دیا سرکار فرمانے نے ایک جگہ تے ایسا مقام آیا جناب جبریل عرض کر دینے سونیا ایتھے بھی 2 نفل ادا فرماؤ۔ حضور نے فرمایا جبریل 10 ایک کیڑی جگہ ہے؟ جناب جبریل عرض کر دینے سونیا اللہ جپالا اے طور سینہ ہے اے او پہاڑ ہے جدا ذکر اللہ نے قرآن اچ کیتا اللہ فرماتا والتین والزیتون وطور سینین سونیا اے طور سینہ ہے اے او پہاڑ ہے جس پہاڑ کے کلیم اللہ علیہ السلام کھلو کے عرض کر دے رہے رب ارینی انظر الیک سونیا اے طور پہاڑ ہے آقا فرما دینے اے طور دے پہاڑ تے 2 نفل ادا کیتے سرکار پھر فرمایا پھر براق پرواز کردہ گیا پرواز کر دیا سرکار فرما دینے پھر ایک مقام ایسا آیا میں دیکھیا بے شمار فرشتے کھڑے سن جبریل کہنے نے سونیا اس مقام تے بھی 2 نفل پڑھو اور جملے توجہ دے نال سماعت کرنا دلائل النبوہ دے اندر امام بہقی نے لکھیا سیرت حلبیہ دے اندر علامہ برہان الدین حلبی نے لکھیا فرمانے نے مصطفیٰ کریم علیہ السلام فرمانے نے جبریل عرض کر دینے سونیا اس مقام تے 2 نفل پڑھو حضور فرمانے نے میں کہا جبریل ایک ایسی جگہ ہے ایتھے تے بڑے فرشتے کھڑے نے کہ جناب جبریل عرض کر دینے سونیا اے دا نام بیت اللہ میں اے او جگہ ہے جتھے جناب عیسیٰ نبی دی ولادت ہوئی قبلہ مفتی صاحب میں آکھا یارا جتھے عیسیٰ نبی پیدا ہون اوتھے رب دے فرشتے نے جتھے محمد پیدا ہون جتھے میرے آقا دی ولادت باسادت جناب جبریل عرض کر دینے سونیا اے بیت اللہ میں سونیا ایتھے بھی 2 نفل ادا فرماؤ او یارا پتہ لگیا جتھے نبیاں دی ولادت ہوئے جس جگہ نو اللہ دے نبیاں دی کوئی میت حاصل رہی ہوئے اونا جگہ دی بڑی عزت جے